بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أرسله الله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة، وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما ورب زدني علما ورب زدني علما. قال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد. بسم الله الرحمن الرحيم. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة
ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. وقال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد: إن الذين قالوا ربنا الله ثم استقاموا فلا خوف عليهم ولا هم يحزنون. قال النبي صلى الله عليه وسلم: قل آمنت بالله ثم استقم. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاکرین۔ یا الہی جب تک میرے بدن میں جان رہے، یا الہی جب تک میرے بدن میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے۔ میرے اللہ میرے داتا، میرے اللہ میرے داتا، زمانے سارے تیرے نیم۔ میرے اللہ میرے داتا، زمانے سارے تیرے نیم۔ حمد تیری ثنا تیری، ترانے سارے تیرے نیم۔ تو مالک ہے جہاں دا، تو مالک ہے جہاں دا، زمین آسمان دا۔ عرش والے فرش والے، خزانے سارے تیرے نیم۔ ہر قسم دی حمد و ثنا، تعریف، کبریائی، بڑائی، تمہیدات، تمجیدات، تخلیقات، وحدانیت، الوہیت اور ربوبیت اللہ وحدہ لا شریک دی ذات واسطے کروڑہ درود و سلام امام الاولین والآخرین، امام المجاہدین والمتقین، امام الحرمین والقبلتین، و امام الحسن والحسین، و امامنا فی الجنہ، کل کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے رحمت بخشش دی دعا آل رسول، اہل بیت، اصحابہ کرام، تابعین اعظام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہم اللہ تبارک و اجمعین دے واسطے۔ مختصر حمد و ثنا تو بعد رب العالمین دے قرآن دے اندروں دو آیات کریمہ تساں احباب دے سامنے تلاوت کیتیاں نے۔ انہاں دونوں آیات دے اندر اللہ پاک نے انہاں لوگاں دا تذکرہ فرمایا جڑے اللہ پاک تے ایمان لے آئے، اللہ دی توحید دا، الوہیت دا، ربوبیت دا، اسماء و صفات دا من کے تے پھر اس سے استقامت اختیار کر لئی تے اللہ پاک نے انہاں لوگاں دا تذکرہ بیان فرمایا۔ اور انشاءاللہ الرحمن آج دے خطبہ جمعہ دے اندر وہ لوگ جڑے اللہ نو اپنا رب مان لیندے نے، پھر اس تے استقامت اختیار کر جاندے نے، ڈٹ جاندے نے، پکے ہو جاندے نے، انشاءاللہ اللہ پاک دے جڑے انعامات انہاں لوگاں تے نازل ہوندے نے، انشاءاللہ انہاں دا تذکرہ کران گے۔ دعا ہے اللہ رب العالمین مینوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور جو کچھ سنیے سنائیے میرے سمیت سانو سب نو سن سنا کے اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔
حضرات ذی وقار، یہ بات پکی اور سچی ہے کہ اللہ پاک نے انسان نو اس کائنات دے اندر اپنی عبادت واسطے پیدا فرمایا۔ اللہ پاک نے قرآن دے اندر اس بات دا اعلان فرمایا، وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونِ، کہ انسانہ اور جنہ نو میں اپنی عبادت واسطے پیدا فرمایا۔ پھر اللہ پاک نے اس کائنات دے اندر جتنی بھی مخلوقات کو پیدا فرمایا، اگر انسان انہاں نو گننا چاہے گن نہیں سکتا، شمار کرنا چاہے انہاں نو شمار نہیں کر سکتا۔ پھر انہاں ساری مخلوقات دے اندروں اللہ پاک نے انسان نو مقام اور مرتبہ عطا فرمایا۔ اس کائنات دے اندر انسان بے شمار موجود نے، مذاہب بے شمار موجود نے، کوئی بتاں دی پوجا کرنے والا ہے، کوئی درختاں دی پوجا کرنے والا ہے، کوئی پتھراں دی پوجا کرنے والا ہے، کوئی آسمان دے سورج چاند اور ستاریاں دی پوجا کرنے والا ہے۔ مختلف مذاہب مختلف باطل معبوداں دی عبادت کی جاندی ہے۔ کچھ مذہب ایسے نے اللہ نو اپنا رب تے ماندے نے، لیکن اللہ دے نال شریک ٹھہرا جاندے نے۔ اگر میں عیسائیاں دی بات کراں، وقالت النصارى المسیح ابن اللہ، انہاں نے حضرت عیسیٰ علیہ السلام نو اللہ دا بیٹا نعوذ باللہ بنا دیتا۔ اگر یہود دی بات کی جائے، وقالت الیہود عزیر ابن اللہ، انہاں نے حضرت عزیر علیہ السلام نو اللہ دا بیٹا بنا دیتا۔ لیکن فضیلت والی وہ امت ہے، امت محمد صلی اللہ علیہ وسلم، جنہاں نے اللہ نو اپنا رب من لیا۔ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا، پھر اس سے ڈٹ گئے۔ تے اللہ پاک نے ایسے لوگاں دا تذکرہ اپنے قرآن دے اندر سورۃ فصلت آیت نمبر 30 دے اندر اللہ پاک نے اعلان فرمایا۔ اللہ خالق کائنات اعلان فرما دینے، ان الذین قالوا ربنا اللہ، بے شک کائنات دے او لوگ، ان الذین قالوا، جنہاں نے اس بات دا اقرار کر لیا، جنہاں نے اپنی زبانہ دے اندروں اس کلمے دا اقرار کر لیا، ربنا اللہ، اے اللہ اسی تینوں اپنا رب مانیا، اے اللہ اسی تینوں اپنا خالق تے مالک تے رازق مانیا۔ کائنات دے اندر زندگی بسر کرنے والے او لوگ جڑے کلمہ پڑھ کے مسلمان ہو جاندے نے، جنہ دی فضیلت اللہ پاک نے قرآن دے اندر ذکر فرمائی۔ اللہ پاک فرماندے نے، ان اللہ عندہ، اللہ پاک فرماندے نے کہ میرے نزدیک سب تو پسندیدہ دین جڑا ہے الاسلام، میرے نزدیک سب تو پسندیدہ دین دین اسلام ہے۔ جڑا بندہ کلمہ پڑھ کے مسلمان ہو جاندا ہے، اپنی زبان دے اندروں کلمہ شہادت دا اقرار کردا ہے، اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد عبدہ ورسولہ۔ اے اللہ میں اس بات دی گواہی دینا تیرے تو علاوہ کوئی معبود برحق نہیں، اے اللہ تیرے تو علاوہ کوئی مشکل کشا نہیں، اے اللہ تیرے تو علاوہ کوئی حاجت روا نہیں، اے اللہ زندگی دے اندر پریشانی آئے، اے اللہ زندگی دے اندر رزق دی تنگی آئے، اے اللہ زندگی دے اندر کسی موقع تے کوئی ضرورت پیش آئے، اے اللہ میں تیرے در تے آ جاواں گا، اے اللہ تیرے تو علاوہ میں کسی ہور نو نہیں پکاراں گا۔ زندگی دے اندر جتنی بھی مشکل آ جائے، اے اللہ میرا رب تو ہے۔ ان الذین قالوا ربنا اللہ، اے اللہ میں تینوں اپنا رب من لیا، اے اللہ میں تینوں اپنا خالق تے مالک بن لیا، ثم استقاموا، اے اللہ اس
بات تے میں ثابت قدم ہو گیا، اے اللہ اس بات تے میں استقامت نو اختیار کر لیا۔ جدوں بندہ اپنی زبان دے اندروں اللہ دے رب ہون تے اس بات تے ثابت قدم ہو جاندا ہے، جدوں بندہ اس بات تے ثابت قدمی اختیار کر لیندا ہے، اے اللہ تیرے تو علاوہ کسے در تے نہیں جانا، اے اللہ تیرے تو علاوہ کسے ہور دے کولوں منگنا نہیں، تے اللہ پاک اس بندے تے انعامات دا نزول فرما دے نے۔ انعامات کس طرح نازل کیتے جاندے نے؟ اللہ پاک نے قرآن پاک دے اندر اس بات دی وضاحت فرما دیتے، ثم استقاموا تتنزل علیہم الملائکہ، اللہ پاک فرما دے نے پھر آسمانہ تو اس بندے تے فرشتیاں دا نزول کر دیتا جاندا ہے۔ جیڑا بندہ اللہ نو اپنا رب مان لیندا ہے اور پھر اس بات تے ڈٹ جاندا ہے، استقامت اختیار کر لیندے نے، پہلا انعام ساری برادری اے مخالف ہو جائے، اللہ دے حکم دی نافرمانی نہیں کرے گا، سارا محلہ اس دی مخالفت کرنے والا بن جائے، اے اللہ دی مخالفت نہیں کرے گا، اللہ دے حکم دی نافرمانی نہیں کرے گا، ساری برادری ناراض ہو جائے، والدین ناراض ہو جان، پہنا تے پائی ناراض ہو جان، رشتہ دار ناراض ہو جان، لیکن اے بندہ اے بات کہندا ہے ان الذین قالوا ربنا اللہ، اللہ نو اپنا میں رب من لیا، میں اللہ دے حکم دی مخالفت نہیں کراں گا، کائنات دے کسے فرد بشر دی ضرورت نہیں، اگر کوئی ناراض ہوندا ہے ناراض ہو جائے، اگر کوئی غصے ہوندا ہے غصے ہو جاندا ہے تے اللہ نو راضی کر لیندا ہے، کہ اللہ پاک پہلا انعام اللہ پاک اس تے فرشتیاں دا نزول شروع فرما دیندے نے۔ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ، پہلے نمبر تے آسمانہ تو فرشتے اس دی مدد واسطے اتار دیتے جاندے نے، اللہ تخافوا ولا تحزنوا، قیامت والے دن نہ یہ بندہ غمگین ہوئے گا، نہ ہی اس بندے تے کوئی خوف ہوئے گا، وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي كُنْتُمْ تُوعَدُونَ۔ اللہ پاک فرماندے نے نہ ادھر غم ہوئے گا نہ کوئی خوف ہوئے گا، وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ، اس بندے نو اللہ پاک دنیا دے اندر ہی اپنی جنت دی بشارت عطا فرما دیندے نے، الَّتِي كُنْتُمْ تُوعَدُونَ، جس جنت دا اللہ پاک نے اپنے اس بندے دے نال وعدہ کیتا۔ آئیے قرآن پاک دا دوسرا مقام سورۃ الاحقاف آیت نمبر 13 ہے، ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا، اللہ پاک فرماندے نے بے شک میرے او بندے جنہاں نے مینوں اپنا رب من لیا، ثم استقاموا، پھر اس بات تے استقامت اختیار کر لئی، ثابت قدم ہو گئے، فلا خوف علیہم ولا هم يحزنون، اللہ پاک فرماندے نے نہ دے دنیا دے اندر اے نہ تے کوئی خوف مسلط کیتا جائے گا، نہ ہی نہ تے کوئی غم آئے گا۔ آئیے میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول ایک صحابی آئے اور فرمان لگے، اے اللہ دے پیغمبر جی کوئی ایسا عمل دس دیو جس عمل نو میں کرن والا بن جاوا، ایک عمل تسی میں نو دس دیو اس عمل تے میں استقامت اختیار کر لوا کہ اللہ پاک قیامت والے دن میں نو کامیاب فرما دے۔ جامعہ ترمذی دی روایت ہے، آقا علیہ السلام نے فرمایا، قل آمنت باللہ
آقا فرماندے نے اللہ تے ایمان لے آیا، قل آمنت باللہ، اللہ نو اپنا رب من لے، اللہ تے اپنا ایمان لے آیا۔ اللہ نے جڑے آسمانہ تو فرشتے نازل کرنے نے انہاں تے بھی ایمان لے آیا، اللہ دے رسولاں تے ایمان لے آیا، اللہ دیاں کتاباں تے ایمان لے آ تے اللہ پاک پھر اس چیز تے ثم استقم، پھر اس بات تے استقامت ثابت قدمی اختیار کر لے، اللہ پاک تینوں قیامت والے دن کامیابیاں عطا فرما دیں گے۔ اور آقا علیہ السلام دے صحابی، کسے صحابی دی سیرت نو اٹھا کے دیکھ لو، کسے صحابی دے حالات زندگی نو دیکھ لو، جس وقت انہاں نے ان الذین قالوا ربنا اللہ، اللہ نو اپنا رب مان لیا، پھر کس انداز دے نال استقامت اختیار کی تھی، نہ اپنی جان دی پرواہ کی تھی، نہ اپنے خاندان دی پرواہ کی تھی، نہ اپنے رشتہ داراں دی پرواہ کی تھی، نہ اپنی برادری دی پرواہ کی تھی، جان جان دیے تے چلے جائے، لیکن اللہ اور اس نے رسول دے نال ایسی وفا کی تھی، ایسا استقامت اختیار کی تھی کہ اللہ پاک نے انہاں لوگاں دے تذکرے قرآن دے اندر ذکر فرما دیتے۔ صحیح بخاری دے اندر روایت نقل ہے، حضرت خباب بن ارت رضی اللہ تعالیٰ عنہ آقا علیہ السلام دے سامنے اپنی مصیبتاں، اپنی دنیاوی تکلیفاں دا تذکرہ فرمایا، اللہ دے پیغمبر دے سامنے شکایت کی تھی۔ آقا علیہ السلام فرمان لگے، اے میرے پیارے صحابی حضرت خباب، اللہ پاک نے میری امت تے اتنی رحمت نازل فرمائی ہے، پہلے امتاں دے پہلے نبیاں دے امتاں نو دیکھ لو، پہلے نبیاں دی امتاں دا ذکر پڑھ لو۔ آقا علیہ السلام فرماندے نے انہاں لوگاں نے جدوں اللہ نو اپنا رب مان لیا، موجودہ نبی تے اپنا ایمان لے آندا، تے پھر انہاں دے دشمناں نے لوہے دیاں کنگیاں دے نال انہاں دیاں ہڈیاں تو گوشت اتار دیتا۔ اتنیاں تکلیفاں، کسے نو آرے دے نال جسم دے دو ٹکڑے کر دیتے، لوہے دی کنگیاں دے نال انہاں دے جسماں تو گوشت نو نوچ دیتا، انہاں دے ٹکڑے ٹکڑے کر دیتے۔ پھر اے ہوئی حضرت خباب بن ارت رضی اللہ تعالیٰ عنہ، جس وقت انہاں نے اسلام نو قبول کیتا، انہاں تے جڑیاں تکلیفاں آئیاں استقامت دا پہاڑ بن گئے۔ صحیح بخاری دے اندر روایت نقل ہے، حضرت خباب بن ارت رضی اللہ تعالیٰ عنہ انہاں نے اسلام قبول کر لیا۔ ان الذین قالوا ربنا اللہ، اللہ نو اپنا رب من لیا، پھر اس بات استقامت ایسی اختیار کیتے، حضرت خباب نو مکے دے اندر کولیاں دے اوپر لٹا دیتا جاندا، اور پھر حضرت خباب دے سینے تے ایک کافر چڑھ کے بیٹھ جاندے، کتے خباب کروٹ نہ لے لین، حضرت خباب دی چربی دے نال ایک کولے بجھ جاندے۔ ایک دن حضرت عمر فاروق وقت دے امیر المومنین نے حضرت عمر فاروق دے سامنے حضرت خباب نے اپنی کمر تو پردہ اٹھایا، قمیض اوپر کی تھی۔ حضرت عمر فاروق نے حضرت خباب دی کمر دیکھی کہ کولیاں دے نال کس طرح کمر جڑی ہے چھلنی چھلنی ہے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی اکھاں دے اندروں آنسو آ گئے اور فرمان لگے، اے خباب، اے ہوئی دین دی استقامت ہے کہ انسان تے تکلیف آئے کہ انسان ربنا اللہ ثم استقامو، اس بات پہ ڈٹ جائے، اللہ نو اپنا رب مان لے۔ اور آئیے آقا علیہ السلام دے صحابی حضرت بلال بن رباح، حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ، انہاں نے کس قدر تکلیفہ اٹھائیاں۔ علامہ اقبال بھی انہاں دی تعریف کے اندر بول اٹھے، چمک اٹھا جو ستارہ تیرے مقدر کا، چمک اٹھا جو ستارہ تیرے مقدر کا، حبش سے اٹھا کر تجھ کو حجاز میں لایا، ہوتی ہے اس سے تیرے غم کدے کی آبادی، تیری غلامی پہ صدقے ہزاروں آزادی۔ وہ آستانہ چھٹا تجھ سے ایک دم کے لیے، وہ آستانہ چھٹا
تجھ سے ایک دم کے لیے کسی کے شوق میں تو نے مزے ستم کے لیے. حضرت بلال حبشی کس قدر تکلیفاں دیتیاں گئیاں جس وقت حضرت بلال نے ربنا اللہ ثم استقاموا اللہ نو اپنا رب مان لیا پھر اس سے استقامت اختیار کر لئی. حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ ان حدیث سیرت کو اٹھا کے دیکھو. حضرت بلال حبشی حبش دے اندروں غلام نے بکدے بکاندے مکے دے اندر آئے. اللہ پاک نے مال ایمان دی دولت دے نال مالا مال فرمایا. رنگ دے کالے نے ہونٹ موٹے نے غلام نے مکے دے اندر امیہ بن خلف نے انہوں خرید لیا. امیہ بن خلف نے جس وقت خریدیا حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ ایمان دی دولت دے نال مالا مال ہو گئے. ان الذین قالوا ربنا اللہ اللہ نے اپنا رب مان لیا. ثم استقاموا پھر اس بات تے ثابت قدم ہو گئے استقامت اختیار کر لی. اور استقامت بھی ایسی اختیار کر دیتی کہ تاریخ دے اوراق نے حضرت بلال دی استقامت دا تذکرہ فرمایا. کدی حضرت بلال نو عرب دی تپدی ہوئی ریت لٹا دیتا جاندا, کدی حضرت بلال حبشی نو کولیاں تے لٹا کے امیہ بن خلف چکی دا پاٹ پتھر رکھ دیندا اور امیہ بن خلف عباد کہندا اے بلال اج بھی من جا لات منات اور عزا دی عبادت دا انکار کر لے, اللہ وحدہ لا شریک دی عبادت دا انکار کر دے, آج ہی تیری جان نو خلاصی کر دیا گا. حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی زبان دے اندروں ایک کلمہ نکلدا ہے جیڑا مشرکین مکہ دی جانتے بن جاندی ہے. حضرت بلال حبشی دی زبان دے اندروں ایک کلمہ نکلدا ہے اللہ احد اللہ احد. اللہ تیرے نال کسے نو شریک نہیں ٹھہراواں گا, اللہ تینو وحدہ لا شریک ماننا. اور مشرکین مکہ نو ایک کلمہ اس طرح چوب جاندا کہ جس طرح انہاں دی جان نکل جاندی ہے. حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ جتنی بھی تکلیف آئے عرب دے لوگ حضرت بلال حبشی دے گلے دے اندر پھندا ڈال کے مکے دیاں گلیاں دے اندر کسیٹ کے لے جاندے. حضرت بلال دی زبان دے اندروں تکلیف دی وجہ تو اور کراہت دے الفاظ نہیں نکل دے بلکہ صرف زبان دے اندروں الفاظ کی نکل دے نے اللہ احد. اے اللہ تیری وحدانیت دا اعلان کرنا, اے اللہ تیرے وحدہ لا شریک ہونے دا اقرار کرنا. اے اللہ یہ جانتے جا سکتی ہے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا, اے اللہ تینو اپنا رب مان لیا استقامت اختیار کر لیے. اور اللہ پاک نے اسے بات دا اعلان فرمایا. اللہ پاک فرماندے نے جس وقت بندہ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا اللہ نو اپنا رب من کے اس سے استقامت اختیار کر لیندا ہے فلا خوف علیہم. اللہ پاک فرماندے نے دنیا دا خوف اس تو دور کر دیتا جاندا ہے. حضرت بلال حبشی نو اپنی جان دی پرواہ نہیں اور تکلیف آ رہی ہے لیکن ثم استقاموا استقامت اختیار کر لئی. اور حضرت بلال حبشی نو انعام کی ملیا چل دے زمین تیرے اور معراج دی رات میرے محبوب پیغمبر نے جنت دے اندر قدمہ دی آہٹ سنی اور حضرت جبرائیل امین دے کولو محبوب پیغمبر نے پوچھیا اے کیڑا بندہ ہے جیڑا جنت دے اندر چل رہا ہے. جبرائیل امین فرمان لگے اے اللہ دے پیغمبر دنیا دے تاڑا غلام حضرت بلال حبشی نے اے دنیا دے اندر چل دے رہے اینا دے قدمہ دی آہٹ جنت دے اندر سنائی دی ہے. اور کسے کہن والے نے حضرت بلال دی شان دے اندر بڑا پیارا پنجابی زبان دے اندر ترجمہ فرمایا حبشوں آیا یہ شان تک لے حبشوں آیا یہ شان تک لے
ڈولیا نہیں ایمان ایمان تک لے کعبے اوپر اذان تک لے حبشوں آیا ایشان تک لے آقا پوچھ دے جنت اندر آقا پوچھ دے جنت اندر اے تڑدا اے کون پہ آئے تڑدا اے زمین اتے جنتاں دے وچ شور پیا او کالے رنگ وچ جمال تک لیا او کالے رنگ وچ جمال تک لیا جس نے سونا بلال تک لیا حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ امیہ نے کولیاں تے لٹایا اوپر پتھر رکھ کے اوپر اپنا پیر رکھ کے کہندا ہے بلال اللہ نو چھڑ دے غیراں دی عبادت نو من لے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جس وقت حضرت ابو بکر صدیق دے کولے بات پہنچی حضرت ابو بکر صدیق فرماندے نے اے بلال آستہ زبان دے نال اللہ نو پکار لیا کرو تاڈیاں تکلیفاں ساڈے کولوں دیکھیاں نہیں جاندیاں حضرت بلال فرماندے نے اے ابو بکر اگر زبان دے اندروں آہستہ آواز دے نال میں اللہ نو پکاراں تے مینوں مزہ نہیں آندا حضرت بلال فرماندے نے جدو امیہ میرے تے ظلم دے پہاڑ ٹاندا ہے مینوں تپدی ہوئی ریت تے لٹاندا ہے تپدے ہوئے انگاریاں تے لٹایا جاندا ہے میرے گل دے اندر رسی پا کے مکے دیاں گلیاں دے اندر کسیٹیا جاندا ہے حضرت بلال فرماندے نے جتنا اللہ نو پکارندا اس وقت مزہ آندا ہے دنیا دا کوئی لمحہ ایسا نہیں جس لمحے تے میں اللہ نو پکاراں تے اتنا مزہ آئے کیونکہ اللہ پاک نے اینا تو دنیا دے غم دور کر دیتے آئیے حافظ ابن عکاثر رحمت اللہ علیہ حضرت عبداللہ بن حذافہ رضی اللہ تعالیٰ عنہ دا قصہ ذکر فرماندے نے کہ رومی بادشاہ دی قید دے اندر جس وقت حضرت عبداللہ بن حذافہ نو لے کے جایا گیا اے روم دے بادشاہ نے حضرت حذافہ بن عبداللہ نو حضرت عبداللہ بن حذیفہ نو تین چیزاں دی دعوت دیتی سب تو پہلے نمبر تے کہ میری بیٹی دے نال شادی کر لے دوسرے نمبر تے میری جائیداد دا مالک بن جا تیسرے نمبر تے عیسائیت کو قبول کر لے تینوں میں آزاد کر دیاں گا اے تین چیزاں تو من لے میں دنیا دے اندر تینوں کامیاب کر دیاں گا دنیا دی دولت دے نال نواز دیاں گا حضرت عبداللہ بن حذافہ فرماندے نے نہ دے تیری بیٹی دے نال میں شادی کرنا چاہنا نہ ہی تیری جائیداد بھی میں نو ضرورت ہے اور جیڑی بات تو تیسری کہیے کہ عیسائی ہو جا یہ میری جان تے جا سکتی ہے لیکن دین اسلام نو میں چھوڑ نہیں سکتا حضرت عبداللہ نو بار بار وقت دے بادشاہ نے بات کہی کہ نصرانیت عیسائیت قبول کر لے حضرت عبداللہ فرماندے نے کدی نہیں ہو سکتا حضرت عبداللہ نو سولی تے لٹکایا گیا اور تیر اندازہ نو حکم دیتا گیا اینا دے پیراں تے اور اینا دے ہتھاں تے تیر چلائے جان شاید تکلیف دیکھ کے اے دین اسلام تو پھر جان حضرت عبداللہ فرماندے نے میری جان لینا چاہتے ہو جان لے لو لیکن دین اسلام نو نہیں میں چھڑ سکتا حضرت عبداللہ نو سولی تو اتاریا گیا اور وقت دے بادشاہ نے حکم دیتا کہ تانبے دی دیگ نو آگ دے اندر گرم کیتا جائے اس دیگ نو گرم کیتا گیا اس دے اندر ایک دوسرے مسلمان قادی نو پھینکیا گیا جڑا اس تپش اور شیک دی وجہ تو جل کے مر گیا حضرت عبداللہ بن حذیفہ واسطے دیگ نو دوبارہ گرم کیتا گیا تینا دی اکھاں دے اندروں آنسو آ گئے بادشاہ نے روک دیتا کہ ٹہل جاؤ سید عبداللہ دا دل بدل گیا اور وقت دا بادشاہ پوچھنے لگا عبداللہ ڈر گیا ہے نصرانیت قبول کرنا چاہنا ہے حضرت عبداللہ بن حذافہ فرمان لگے اے وقت دے بادشاہ میں آنکھاں دے اندروں آنسو اس واسطے آ گئے میری آنکھاں دے اندروں آنسو اس واسطے بہ گئے کہ اللہ پاک نے مینوں ایک جان عطا فرمائی ہے
جیڑی میں آج اللہ دے راستے دے اندر قربان کر دیاں گا اگر اللہ پاک نے مینو 1000 جانا عطا کیتیاں ہوندیاں اے میں ساریاں دیاں ساریاں جانا اللہ دے راستے دے اندر قربان کر دینا۔ حضرت عبداللہ بن حذیفہ نو قید دے اندر ڈال دیتا گیا۔ جس وقت قید دے اندر ڈالیا لوگاں نے حضرت عبداللہ بن حذیفہ دی استقامت دیکھی، لوگ مسلمان ہونا شروع ہو گئے۔ پھر وقت دے بادشاہ نے ایک شرط رکھی کہ اگر تو میرے ماتھے دا بوسہ لے لیں گا، میرے متھے نو چوم لیں گا، میں تینوں آزاد کر دیں گا۔ حضرت عبداللہ بن حذیفہ نے بادشاہ دا متھے دا بوسہ لیا، آزاد کر دیتا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے کول آئے، حضرت عمر فاروق فرمان لگے آج ہر مسلمان نو چاہیے کہ حضرت عبداللہ بن حذیفہ دے متھے دا بوسہ لیا جائے، اور سب کو پہلے حضرت عمر فاروق نے حضرت عبداللہ بن حذیفہ دے متھے دا بوسہ لیا۔ کس واسطے کہ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا، اس بات تے ڈر گئے اللہ نو اپنا رب من کے اس بات تے ڈر گئے، اس بات تے ڈٹ گئے۔ اور حضرت خبیب بن عدی رضی اللہ تعالیٰ عنہ جس صحابی دی زندگی نو اٹھاواں گا، انہاں دیا تکلیفاں جدو انہاں نے اللہ نو اپنا رب مان لیا کس قدر تکلیفاں آئیاں۔ حضرت خبیب بن عدی اپنے 10 ساتھیاں دے نال تبلیغ واسطے نکلے، رستے دے اندر کفار نے حملہ کر دیتا، 7 ساتھی موقع دے شہید ہو گئے۔ پھر انہاں تنہاں دے اندروں ایک ساتھی اور شہید ہو گیا۔ حضرت خبیب بن عدی رضی اللہ تعالیٰ عنہ نو غلام بنا کے مدینے دے اندر فروخت کر دیتا گیا، اور حارث بن عامر دے بیٹیاں نے خرید لیا، کیونکہ حضرت خبیب نے بدر دے اندر حارث بن عامر نو قتل کیتا سی، اے دے بیٹیاں نے انہاں نو خرید لیا اور قید دے اندر ڈال لیا۔ حضرت خبیب بن عدی نے 3 باتاں کہیاں، ایک تے مینو حلال کھانا یعنی بتاں دا ذبیحہ نہ کھلایا جے، دوسرا پاک پانی دیا جے، اور تیسرا جس وقت مینو قتل کرن دا گاڑا ارادہ بن جائے مینو اطلاع کر دیا جے۔ اور حضرت خبیب بن عدی نو اچھا کھانا دیتا گیا، مٹھا پانی پلایا گیا۔ جس وقت انہاں نو قتل کرن دا ارادہ کیتا گیا تے انہاں نو اطلاع دیتی گئی، انہاں نے اس طرح منگوایا اور تاکہ پاکی اختیار کر لوا۔ اور ایسے دوران حارث دا بیٹا حضرت خبیب بن عدی دے کول آ گیا، حضرت خبیب نے پیار نہ پکڑ کے اپنی ران تے بٹھا لیا، اور اس بچے دی والدہ گھبرا گئی کہ شاید انہاں دے ہاتھ دے اندر اس طرح موجود ہے میرے بیٹے نو قتل کر دیں گے۔ حضرت خبیب بن عدی فرمان لگے کہ میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا امتی ہاں، میں بچیاں دے کولو اپنے خون دا بدلہ نہیں لیا کرنا۔ پھر حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ نو سولیے تے لٹکا دیتا گیا، اور آقا علیہ السلام دے جتنے بھی صحابی نے سارے نے استقامت اختیار کی تھی۔ اور جس وقت سولیے تے لٹکایا گیا، حضرت خبیب بن عدی رضی اللہ تعالیٰ عنہ دی زبان تے لفظ نے اللہم احصہم عددا وقتلہم بددا ولا تبق منہم احدا۔ حضرت خبیب بن عدی فرمان دینے اے اللہ یہ جتنے بھی کافر تیرے محبوب پیغمبر دے دیوانیاں نو قتل کر دینے، اے اللہ یہ جتنے بھی مشرک تیرے بندیاں نو تکلیفاں دین والے نے، اللہم احصہم عددا، اے اللہ انہاں دی گنتی کر لے، وقتلہم بددا، اے اللہ ساریاں نو تباہ و برباد فرما دے، ولا تبقی منہم احدا، اے اللہ انہاں دے اندروں کسے نو بھی باقی نہ چھڑیں۔ پھر حضرت حبیب بن زید مازنی انصاری رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی استقامت آخری بات بیان کر کے اپنی بات کو ختم کرنا چاہوں گا۔ حضرت حبیب بن زید مازنی انصاری صحابی نے مسلمہ قذاب جڑائے جن نے جھوٹا نبوت دا دعویٰ کیتا، جس وقت آقا علیہ السلام دی دعوت لے کے حضرت حبیب بن زید ایدے دربار دے اندر آئے،
کہ حضرت حبیب بن زید نے محبوب پیغمبر دی رسالت دا اعلان کیتا، مسلمہ کذاب کہنے لگا میں اللہ دا نبی ہاں، میری نبوت دا اقرار کر۔ حضرت حبیب فرماندے نے یہ بات ممکن نہیں کہ میں رسول اللہ دی وفا نو چھڑ دیا۔ ان الذین قالوا ربنا اللہ، میں اپنی زبان دے اندروں اللہ نو اپنا رب مان لیا، اس سے استقامت اختیار کر لئی۔ اور قصہ مختصر، حضرت حبیب بن زید دے 360 جسم دے ٹکڑے کیتے گئے۔ سب تو پہلے ہاتھ دی انگلی نو کٹیا گیا اور کیا گیا کہ ہلے بھی مسلمہ کذاب نو اللہ دا نبی مان لو، ہر جوڑ دا ٹکڑا کیتا گیا۔ لیکن حضرت حبیب بن زید نے اس بات کو گوارا نہ کیتا، اپنی جان دا نذرانہ پیش کر دیتا۔ 360 ٹکڑے حضرت حبیب بن زید جسم دے ٹکڑے کیتے گئے۔ آقا علیہ السلام نو پتہ چلیا محبوب پیغمبر دی اکھاں دے اندروں آنسو آ جاندے نے، اور محبوب پیغمبر اس آیت کریمہ دی تلاوت کر دینے، ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم یحزنون، کہ جدو بندہ سچے بینیاں دے اندر اپنی زبان دے اندروں اللہ نو اپنا رب مان لیندا ہے، پھر دنیا دا کوئی بھی خوف انہوں نہیں ستاندا۔ یہ سارے قصے صحابہ دی سیرت نو بیان کرن دا مقصد آج چند لمحات لئی اپنے گریبان دے اندر جان کے اور اپنے آپ نو یہ سوچو کہ اسی مسلمانہ اور محبوب پیغمبر دی سیرت کی طرف دیکھو، صحابہ کرام دی سیرت کی طرف دیکھو، اور رب العالمین دی قرآن دی اس آیت کو پڑھ کے چند لمحہ بھی سوچیو کہ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا۔ آج ساڑیاں خوشیاں، آج ساڑیاں گمیاں، آج ساڑا دنیا دے اندر لین دین کرنا، آج ساڑیاں دنیا دے اندر عبادات کرنا، اگر مسجد دے اندر آ کے اسی نماز نو ادا کرنے ہاں، اگر ساڑیاں خوشیاں آندیاں نے، ساڑیاں گمیاں آندیاں نے، اسی دنیا نو راضی کرنے واسطے زبان دے اندروں ان الذین قالوا ربنا اللہ تے ضرور کہنے ہاں، ثم استقاموا، لیکن اس سے استقامت اختیار نہیں کر دے اپنی برادری نو راضی کرنے واسطے اللہ اور اس کے رسول دی مخالفت کرنے ہاں۔ اگر عبادات دے اندر بات کیتی جائے، زندگی دے ہر عمل نو چھڑ دیو، اگر عبادات دی بات کرا، نماز دی بات کرا، اسی کس واسطے اللہ اور اس کے رسول دے احکامات دی نافرمانی کرنے ہاں، اس وجہ تو ساڑی برادری ناراض ہو جائے گی۔ عبادات دے اندر اسی اللہ اور اس کے رسول نو پیچھے چھوڑ کے، اللہ نو رب ہونا چھوڑ کے، اپنی دنیا دی رضا دی خاطر چند لوگاں نو راضی کرنے واسطے اللہ اور اس کے رسول دے احکامات دی مخالفت کرنے۔ ذرا چند لمحہ لی سوچیو کہ کیا اس دنیا تے اللہ پاک نے 4 قسمہ کھا دیا، والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم، خوبصورت انسان پیدا کیتا کس واسطے؟ وما خلقت الجن والانس الا لیعبدون، اللہ دی عبادت واسطے۔ ان الذین قالوا ربنا اللہ، اللہ نو رب من کے اس سے استقامت اختیار کرنی سی، لیکن اسی دنیا نو راضی کرنے واسطے ہر عمل دے اندر، دنیا دی ہر کڑی، ہر لمحہ اللہ اور اس کے رسول دی ناراضگی دے اندر گزار رہے ہیں۔ میں اللہ دے کو دعا کرنا کہ اللہ پاک سانو صحیح معنیاں دے اندر اللہ اور اس کے رسول دے احکامات تے عمل کرن دی توفیق عطا فرمائے، اور صحیح معنیاں دے اندر ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا، استقامت اختیار کرن دی توفیق عطا فرمائے۔ سورۃ المائدہ دے اندر گزشتہ جمعہ دے خطبہ دے اندر بھی اس دعا میں ذکر کر چکیا کہ ہمیشہ دعا کریا کرو، ربنا لا تزغ قلوبنا بعد اذ ہدیتنا وہب لنا من لدنک رحمتا انک انت الوہاب، اے اللہ ساڑے دل نو ثابت کرنی عطا فرمائی۔ دعا ہے اللہ رب العالمین عمل دی توفیق عطا فرمائے۔ واقول قولی ھذا استغفر اللہ لی ولکم۔